بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اتوار دا دن ہے، 27 تاریخ ہے۔ اتوار دا دن ہے، 27 تاریخ ہے۔ منڈی لاہور بادامی باغ والی، ٹھیک ہے نا، اوہ منڈی ہیگی۔ تے ویکھو نا، اک کم بڑا زبردست ہویا کہ ویکھو نا، سارا جیہڑا نا، یعنی کہ سڑک ٹوٹل خالی کرا دتی ہے، سارے لوک اندر چلے گئے نیں ایس ٹائم۔ ایس ٹائم ایہہ لوک سارے اندر چلے گئے نیں، ٹھیک ہے۔ انشاءاللہ جیہڑیاں سبزیاں نیں ٹوٹل اوہ اندر چلیاں گئیاں۔ اگے اندر جگہ خالی خالی لگدی سی، لیکن ایس ٹائم جیہڑا نا کوئی خالی نہیں ہے۔ اچھا، دوسری مہربانی کرو کہ اگر ایتھے کسے چیز دی نہ لبھے، تہانوں کسے ریٹ the نہ پتہ لگے، تے اسلم گرین لائف تے چلا جانا، اوہ وی میرا چینل ہے۔ تے انشاءاللہ ریٹ the پتہ کرنے آں کہ ریٹ the کی حساب کتاب۔ اج گرمی وی بڑی بے انتہا دی گرمی ہے، لیکن گرمی دے توڑ والے وی بیٹھے ہوئے نیں۔ ٹھنڈی ٹھار جیہڑا نا لسی، بڑی زبردست۔ نہ، نہ، نہ سر، بڑی مہربانی۔ نہ سر۔ او پیو، اینی کو پیو بھائی، گرمی بڑی ہے۔ مہربانی کرو۔ اللہ خیر کرے۔ مینوں ریٹ the پچھ لین دیو۔ السلام علیکم۔ میں کہیا سر جی، آلوآں دا کی ریٹ ہے؟ آلوآں 300 روپے۔ 300 روپے؟ 60 روپے کلو۔ 60 روپے کلو۔ تے پیاز؟ 200 روپے دھڑی۔ 40 روپے۔ یا نال دے کوئی کول پچھیے تے اوہنے کی ریٹ دسنا؟ اوہ اپنا نا حساب۔ آہو، میرا ریٹ 250 ہے، 50 روپے کلو ہے۔ تے نیمبو؟ نیمبو 250 روپے کلو، اسی چنگا سودا ویچدے، ہلکا نہیں ویچدے۔ آپ ہی چنگا بندہ۔ چنگا پیاز 250، چنگا پیاز 250، ہلکا سر، اسی عوام دی خدمت کرن واسطے آئے ہاں۔ نہیں، تسی ایہہ دسو، جیہڑا سڑک تے ایہہ کم ہویا، ٹھیک ہویا؟ چنگا ہویا، بہتر ہویا، بہتر ہویا، گڈ ہویا۔ سڑک دا کم گڈ ہویا۔ پہلا بندہ ہے جی جس بندے نے ایہہ چیز نوں اپریشیٹ کیتا ہے کہ واقعی ایہہ صحیح کم ہویا کہ جیہڑا سڑک تے خالی ہونا کرا لینا۔ بھائی، سڑک بند رہندی۔ ہاں جی، کوئی بندہ نہیں لنگھ سکدا۔ ویکھو نا، ایس ٹائم بالکل سڑک خالی ہو گئی۔ شیشہ سڑک ہے۔ بڑی خوشی دی گل ہے، کئی لوک بڑے اچھے کہندے نیں، یار ایہہ زبردست کم ہے، کیونکہ لوک لنگھ ہی نہیں سکدے سی، 2-2 گھنٹے ایتھے پھسیا رہنا۔ غنڈہ گردی ہے ایہناں دی۔ ماشاءاللہ جی، ایس ٹائم جیہڑا نا اسی آ گئے پالک تے۔ پالک دے ریٹ تقریباً دو تن چلدے پئے نیں۔ 500 وی پالک چلدی پئی، 350 وی چلدی پئی، 300 وی پالک the rate جیہڑا نا ایس ٹائم چل رہیا، ٹھیک ہے نا۔ اگے دوسرے سودیاں دا وی انشاءاللہ پتہ کرنے آں کہ تسی ایہہ ویکھ لو کہ اج توں پہلے کم سے کم 2-3 دن جیہڑا پہلے نا ایہہ 1000، 1100 نوں دھڑی سی۔ تے ہن پچھ لینا۔ السلام علیکم سر۔ سر جی، کنے دی دھڑی ہے؟ ایس ٹائم 400 روپے دی دھڑی۔ 400 روپے دی دھڑی، کتھے 1100 توں؟ تے ریٹ آیا 142 تے 135 روپے۔ اچھا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ریٹ لسٹ توں ادھی قیمت ہے۔ ٹھیک ہو گیا۔ دیکھو جی، 400 دی یعنی کہ اوہ دھڑی دے رہے نیں، ٹھیک ہے نا؟ تے اج توں پہلے 2 دن ویکھو کہ 1100 نوں دھڑی سی۔ ہاں، بھنڈی دا وی اج جیہڑا نا ریٹ ٹٹ گیا، 1200 توں، ہیں؟ 800-900، 1000 تک پاؤندے پئے، ٹھیک ہے نا؟ ہاں، پالک جیہڑی مڈھاں والی پالک ہے، اوہ پالک دے رہے نیں 500، بقایا جیہڑی نا 300 وی دے رہے نیں، 350 وی دے رہے نیں، 400 وی دے رہے نیں، اوہ یعنی کہ مختلف ریٹ ہے۔ تے جیہڑا دھنیا ہے نا، دھنیا اج ذرا مہنگا ہے۔ دھنیا جیہڑا نا اوہ مہنگا ہیگا۔ اوہ 400، 450، 500 نوں کلو یعنی دے رہے۔ اوہ نہیں نارمل ہیگا نا، چنگا جیہڑا نا اوہ 500 نوں کلو دے رہے، ٹھیک ہے۔ نارمل۔ سر، بند گوبھی کی ریٹ ہے؟ 500 روپے دھڑی۔ ٹینڈیاں؟ ٹینڈیاں 1000، 900 پان گے۔ ایہہ ماڑو؟ ماڑو 800، 900۔ نواں شلجم؟ 400، 500۔ حلوہ کدو؟ حلوہ کدو 400 روپے دھڑی۔ اچھا، ایہہ تے ہوندا زیادہ تر دھڑیاں دا حساب، کلو دا حساب نہیں ہوندا، دھڑیاں دا حساب ہوندا ہے، ٹھیک ہے نا؟ اوہدی وجہ ایہہ ہوندی ہے۔ لیکن اج جیہڑا نا سودے the rate اگے نالوں جیہڑا ہے نا 19-20 دا فرق ہے کہ سودے تھوڑے جیہے تھلے آئے ہوئے، ٹھیک ہے نا؟ دیکھو جی، جیہڑے ٹماٹر ہے نا، ٹماٹر مختلف ریٹ تے نیں۔ ٹماٹر جیہڑے نا 400 دی دھڑی ہے، 500 دی وی ہے، 450 دی وی دھڑی۔ اج ٹماٹراں دا وی ریٹ جیہڑا نا مختلف ہے، یعنی کہ ایہہ وی تھوڑا ہی نارمل ہوئے، تھلے آئے۔ اچھا، اگے بینگن، بینگن اج جیہڑا نا بینگن 800، 850، 700، یعنی کہ بینگناں the rate ہیگا۔ ٹھیک ہے، نویں لالا، نویں آلو کی ریٹ ہے؟ 300 روپے دھڑی۔ اسی رعایت وٹے ویچنے آں، اسی رعایت ویچنے آں، کیونکہ اسی لینے وی چنگے آں تے ویچنے وی چنگے آں۔ بڑے پیارے، 300 روپے دھڑی آلو۔ یعنی 60 روپے کلو۔ اک نمبر تحفہ، VIP۔ نہیں، آیا تو بڑے پیارے۔ VIP اک نمبر۔ منسیرا؟ نہیں، ایہہ کابل ہے، کابل۔ کابل چوں؟ اچھا، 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 منسیرا نہیں ہے۔ نہیں، اج کل ویسے آندا زیادہ منسیرا ہے۔ نہیں، نہیں، منسیرا ختم ہو گیا۔ ختم ہو گیا۔ ہن گلگت تے کابل۔ اچھا، اچھا، گلگت تے جیہڑا نا کابل ہن شروع ہون گے۔ اور تھوڑی دیر نوں چلے گا سرگدو۔ اچھا، سکدو، سکدو، سکدو چلے گا، ٹھیک ہے۔ اگے اوہ کہندا جی، فیر اگے چلن گے سکدو۔ فیر نال کو تو چلن گے ایبٹ آباد دے، فیر نال اوہ چلن گے۔ منسیرا۔ اچھا، اچھا، اچھا۔ 300 روپے دھڑی، 300 روپے دھڑی۔ اوتھوں فیر پنجاب آ جائے گا۔ اگوں فیر پنجاب آ جائے گا۔ ٹھیک ہو گیا۔ اینڈ منسیرے توں بعد اینڈ تے ہن پنجاب دا۔ ٹھیک ہو گیا جی۔ ویکھو نا، تہانوں اوہناں علاقے وی دسن بئی کیہڑے کیہڑے علاقے آلوآں دے نویں جیہڑا چلن گے، شروع ہون گے نا، نویں آلو، یعنی کہ اوہ اگے کیونکہ ہن شروع ہو جان گے نویں۔ 15-20 دیہاڑیاں توں بعد زیادہ آن لگ پون گے۔ دو تن علاقے جیہڑے نا، اوہ شروع ہو جان گے۔ اوہ شروع ہو جان گے اس ٹائم۔ کالے ٹنڈے کی ریٹ جاندے؟ 1000 روپے دھڑی۔ عربی؟ عربی 400، 500۔ عربی 400۔ گھیا کدو؟ 900۔ 200 روپے کلو؟ 200 روپے کلو تے 1000 روپے دھڑی۔ 1000 روپے دھڑی۔ ٹھیک ہے نا، یعنی کہ کل نالوں اج سودے نارمل ہے، ٹھیک ہے نا۔ کل مرچاں 500، 600، 700، لیکن اج 300، 350 جیہڑا نا مرچاں the rate ہے۔ حاجی صاحب، ہائی بریڈ کی ریٹ ہے تے ایہہ کی ریٹ ہے؟ 300 روپے دھڑی۔ اچھا۔ High bread 400، 450۔ 450، 400 روپے دھڑی جیہڑا نا۔ کریلا جیہڑا نا، چنگا کریلا جیہڑا اج 600، 700، 600، 700 کریلے the rate ہیگا سی اج۔ باقی ایہہ ریٹ ایویں ہی ہویا ہے کہ شملہ جیہڑی نا، شملہ مہنگی ہے۔ حاجی صاحب، چنگی شملہ کی ریٹ؟ چنگی شملہ منڈی چ 1000 روپے دھڑی ہے۔ 1000 روپے دھڑی ہے۔ ہاں، ہولی بھاری جیہڑی اوہ 800۔ لیکن اوہ بندہ کہندا میں 1200 لئی آنا۔ 1200 والا بکواس ہے، چنگی شملہ 800، 900، 1000، تن ریٹ۔ اچھا، تن ریٹ ہن۔ ہاں، ٹھیک ہے جی، وچ کوئی ایسے ہوندے نہیں ہن جیہڑے شوت باز ہوندے نیں، اوہ ریٹ زیادہ دس دیندے۔ باقی دسنا نہیں چاہیدا، ایہہ گل حقیقت ہے۔ ہاں جی، اتوار۔ حاجی صاحب، بینگن کی ریٹ ہے؟ اج گرمی وی بڑی تے لال اوہ، ہاں؟ 850۔ ویکھو نا، بینگن 800۔ اوتوں گرمی وی بڑی ہے، بڑی مشکل بیٹھے نا، حقیقت جانو، اج بہت زیادہ گرمی ہے۔ تے حاجی صاحب، چنگا گھیا؟ 1000۔ تے 800، 750، یعنی کہ جیہڑے ہے نا کریلے۔ لیکن باقی ماشاءاللہ اگے نالوں جیہڑا نا سودے وی اج زیادہ آئے، سودے وی اج زیادہ آئے نیں تے گاہک بڑا گھٹ ہے، کیونکہ اتوار ہے۔ حالانکہ اتوار نوں گاہک ہوندا ہے، لیکن اج اتوار ہے، اتوار نوں جیہڑا نا گاہک وی بڑا گھٹ ہیگا۔ لالا، کی ریٹ ہے عربی؟ 500۔ ٹنڈے؟ ٹنڈے 1000 روپے صرف ٹنڈے۔ تے دوسری شملہ مرچ جیہڑی نا، تے شلجم؟ اچھا، 400 وی، 500 وی، شلجم وی جیہڑا نا مختلف ریٹ جیہڑا نا چلدا پیا۔ ٹھیک ہے نا، توری وی اج سستی ہے اگے۔ لالا، پھلیاں کی ریٹ ہے؟ 1200 دی دھڑی۔ ہاں، بس سب توں زیادہ سستی جیہڑی اوہ عربی ہے، اوہ ہی ہے اس ٹائم، ہور کوئی چیز نہیں ہے۔ کریلا جیہڑا چنگا ہے، 800، 850، اوہ ریٹ ہے پے رہیا۔ تاں ریٹ ڈگے نیں کہ بھنڈی ودھ آئی ہے، تاں واسطے ریٹ ڈگے۔ کچھ لوک جیہڑے باہر بیٹھے سی، ویچدے سی، اوہ لوک اندر آ گئے، ٹھیک ہے نا، تاں واسطے ریٹ جیہڑا نا سستے ہوئے ہوئے۔ باقی اج ایہہ گل ضرور ہے کہ سبزیاں دے ریٹ جیہڑے نا اج نارمل ریٹ ہیگے، اج مہنگے ریٹ نہیں ہے، ایڈے مہنگے ریٹ ہون۔ ایہہ اج توں پہلے 2 دن ویکھ لو کہ 1000 روپے وکدی، 1000، 1100، اج 500، 600۔ لے لے، 400 کہہ رہیا تے فیر وی نہیں، ایڈی پیاری توری، گاہک فیر وی نہیں ماندا۔ کیونکہ جدوں ریٹ سستے ہوندے نیں تے فیر اسی تہانوں نالوں نال دسی دا کہ بھئی اج ریٹ سستے، ٹھیک ہے نا۔ جدوں فیر مہنگے ہون تے اسی فیر تہانوں کہندے آں مہنگے۔ اج کل جیہڑا نا لاٹری کھلی ہوئی ہے صرف ایہناں دی ہے، پالک والے، پالک مہنگی بس، پالک اس حساب نال مہنگی چلدی پئی۔ باقی انشاءاللہ کوشش کری دی، کوشش کر کے سودیاں the rate پچھی دا ہے، ہر بندے کول پچھی دا ہے، کیونکہ ہر بندے نوں اپنا اپنا ریٹ ہوندا ہے۔ چھوٹے بھائی، کی ریٹ ہے؟ میتھی 2000۔ 2000 روپے، میتھی 2000 روپے جیہڑا نا، یعنی کہ دھڑی ہے فی الحال۔ 400 نوں کلو، ایہہ منڈی the rate ہے۔ 400 نوں کلو دھنیا دے رہے، ٹھیک ہے۔ جیہڑا چنگا دھنیا، جیہڑا ستھرا دھنیا ہے نا، اوہ دے رہے نیں 500 نوں، 2500 نوں دھڑی پے۔ اسے طریقے کتے کسے دا داء لگ جاندا ہے، اوتھے اوہ لا وی لیندے۔ ایہہ گل نہیں بئی ایتھے بخش دیندے، نہیں۔ لگ جاوے تے لا لیندے، جے نہ لگے تے نہیں لاندے۔ باقی اج کل تہانوں پتہ گاہک وی بڑا سیانا ہے، گاہک وی فیر اس حساب نال ہی پیسے لاندا ہے۔ گوبھی جیہڑی چنگی گوبھی ہے نا، اوہ 1000 روپے، 900، 1000، 900۔ بقائی جیہڑی نارمل ہے نا، 700، 800، 700، بس ایہو ریٹ جیہڑا نا گوبھی ہے اس ٹائم پہ۔ باقی انشاءاللہ کوشش کری دی۔ پیاز جیہڑا نا، پیاز دا تہانوں دسیا نا، جیہڑا چنگا پیاز ہے نا، اوہ 250، باقی جیہڑا نا تھوڑا نارمل، اوہ 200، 225، بس ایتھے ریٹ پیندا پیا۔ بھنڈی دا وی اج ریٹ تھلے آیا ہویا، ٹھیک اے نا۔ بھنڈی دا وی جیہڑا نا ریٹ اج تھلے اے، اتے نئیں۔ جانی کی ریٹ اے؟ 700 روپے دھڑی۔ بینگن کالے 700 روپے دھڑی۔ بہترین پیارے بینگن نیں۔ کانے تاں نئیں نا؟ کانے نئیں اے۔ ویکھو نا کانے، اصل رولا ہوندا کانیاں دا۔ تے لمبے ادھر سے۔ اج گوبھی 700 میں کر دتی اے، لوک اچھا۔ 900، 1000، 900۔ آہو۔ اج تاں مہربان ہو گیا عوام تے۔ آہو جی، عمران خان دی خوشی کیتی اے نا، عمران خان بابا اندر اے۔ ہاں۔ دیکھو جی، ایہہ تھوڑے جیہے لوک جذباتی ہوندے نیں، کئی لوک جیہڑے نا اچھا کم کردے نیں، اوہ کہندے نئیں جی، اج اسی کم سستا رکھنا، کیونکہ ایہہ ہوندی بولی، بولی تے کسے نوں مہنگی ہو گئی چیز، کسے نوں سستی مل گئی، اوہدی وجہ توں فیر جیہڑا نا تھوڑا جیہا ہوندا رہندا کھاتا۔ کہ جدوں بولی تے چیز ملدی اے نا، اس وقت کئیاں نوں سستی چیز مل گئی، اوہ تاں ماردے نیں چھالاں، تے جنہاں نوں مل گئی مہنگی، اوہ فیر جیہڑا نا اوہ آہندے نیں، یار اج کی بنے گا، کی کجھ کرے۔ کی ریٹ اے بھئی؟ حال اے۔ ٹھیک اے۔ اربی لیاندی سی 500 دے حساب نال وی 500 وکے گی، لیکن اربی وکدی پئی اے 400، 450۔ 400۔ یعنی کہ پیسے پورے ہو جانے تے بڑی گل اے۔ اج سودے نارمل اے، ایہہ گل اے۔ اج سودے، اس ٹائم سودے نظر آ رہے نیں نا بھئی وادھو ہن سودے۔ ایہہ باہروں اوہناں جیہڑا اے نا سڑک توں چکا کے نا تے اندر بھیج دتے، ٹھیک اے نا؟ یعنی کہ اندر بھیج دتے نیں سودے اس ٹائم۔ تاں واسطے سودے دے جیہڑے نا ریٹ we کوئی کم ہوئے نیں، کیونکہ اگے ہوندے سی کھلرے ہوئے سودے، لیکن ہن جیہڑے نا اوہناں سودے نے اندر بھیج دتے نیں۔ تے ہن سودیاں دا پتہ لگدا بھئی واقعی ہن سودے، ٹھیک اے نا؟ تے انشاءاللہ کوشش ہور وی کرنے آں کہ اگے سودے تے پچھن دی۔ باقی دھنیا جیہڑا نا، اج دھنیا مہنگا اے، ٹھیک اے نا؟ دھنیا اس ٹائم جیہڑا اے نا، اوہ 400 وی دے رہے نیں، 350 وی، 300 وی دے رہے نیں۔ اور جیہڑا چنگا سوہنا دھنیا اے، اوہ 500 روپے دھڑی، یعنی 2500 روپے، 500 نوں کلو، 2500 دی دھڑی دے رہے نیں اس ٹائم۔ باقی انشاءاللہ ہور اگے سودیاں دی کوشش کرنے آں پچھن دی، اک سودے کی کی۔ 400 روپے سٹور دے نا، سٹور دا جیہڑا اے نا، اوہ 400 روپے۔ میں کہیا لالا کی ریٹ پایا اے؟ 900 دی دھڑی، 900 دی دھڑی کہہ رہیا جی۔ شملہ، شملہ جیہڑی نا 900 دی دھڑی کہہ رہیا۔ بس ایسے۔ باقی ماشاءاللہ اج گرمی وی بڑی انتہا دی گرمی اے۔ یقین جانو اس ٹائم تے جیہڑا نا ویڈیو بناونی بڑی اوکھی ہوئی کھڑی۔ ٹھیک اے۔ گرمی کتھے اے؟ ہاں، گرمی تینوں کتھے لگنی۔ بزرگو، کی ریٹ اے؟ ہاں؟ اچھا، 500؟ 500 کہندے نیں، اج 500 پا رہے، ٹھیک اے۔ 600 آ گیا۔ نئیں، کیوں ودھ کسے نوں دئیے یار، ریٹ بری گل اے، ودھ نئیں۔ ریٹ زیادہ نئیں اے۔ نئیں، نئیں۔ بہتر ریٹ اے۔ ہاں، صحیح گل اے۔ پچھے تاں 400 وی دیندے پئے نیں۔ اتوار نوں حالانکہ گھریلو گاہک نکلا ہوندا اے، لیکن گرمی دی وجہ توں جیہڑا نا گاہک نئیں نکلا، کیونکہ اج گرمی بہت زیادہ اے، بہت جیہڑا نا سورج لگیا ہویا اے، دل نئیں کردا پیا کہ اک سیکنڈ we جیہڑا نا بندہ باہر نکل کے کھلو رہوے۔ ایہہ حالات اے اج دا۔ بس اج تہانوں دساں نا بھئی اج جیہڑی نا بھنڈی اج سستی سی، بھنڈی اج سستی سی۔ ہیں؟